غور کرو توجہ کرو اللہ دا قرآن بول رہا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ دا نازل ہون والا اللہ دا قرآن میرے پیغمبر دے مکے دیوی قسم اللہ دے قرآن نے کھاتی مکہ ہوئے جس جگہ تے حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دا کر بیت اللہ زیا اللہ اکبر اللہ تیار کیتا ہے اللہ دا کر توم بیت اللہ نو بنایا ہے آؤ دنیا والیوں کائنات والیوں غور کرنا توجہ کرنا میں جڑیاں باتاں دا ذکر کرنا چاہنا ہوں مکے دی عظمت مدینے دی عظمت تیرے دل دے اندر بٹھانا چاہنا ہوں آج دنیا دے لوگ ایتے کہہ دینے دے ساڑی بستی چنگی فلاں شہر چنگا اللہ دی قسم میں ساری کائنات دیاں دولتاں کٹھیاں کر دیواں ساری کائنات دے شہر کٹھے کر لواں میرے پیغمبر علیہ السلام دے شان میرے پیغمبر السلام دے اس مکے دے نال بھی شان نہیں مل سکتی مکے دی شان وکھری مدینے دی شان وکھری ہے اللہ اکبر اللہ تعالیٰ نے اپنے قرآن مجید فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ اکبر اللہ حضرات زی وقار غور کرنا مکہ کیڑا ہدایت دا مرکز بن گیا ہے مکہ شہروں ہے جس دے میرے پیغمبر علیہ السلام نے 40 سال زندگی گزاری ہے میرے پیغمبر دا بچپن بھی مکے دے اندر میرے پیغمبر دی جوانی بھی مکے دے اندر میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا توحید دا اعلان کیتا صفا دی چوٹی تے کھڑے ہو کے تے مکے دے اندر اللہ اکبر اللہ پھر ایسے مکے دی شان نو ایسے مکے نو اللہ نے پاک بنا چھڑیا کیوں پاک بنایا ہے اللہ اللہ میں تے پھر محبت نل کہندا پھردا لوگوں او مکے تے مدینے دیاں قسماں اٹھائیاں رب نے مکے تے مدینے دیاں قسماں اٹھائیاں رب نے او جتھے لائیاں کملی والے تلیاں اس شہر مکے نو اللہ نے پاک بنا چھڑیا آؤ غور کرنا توجہ کرنا ایتھوں ہی اللہ تعالیٰ نے توحید رسالت نو شروع کیتا ہے میرے پیغمبر علیہ السلام نے ایک دن میرے پیغمبر السلام تے دن ایسا آگیا ہے میرے آقا السلام نو مکے دے لوگاں نے اتنا تنگ کیتا میرے پیغمبر نو ہجرت کرن دا موقع اللہ تعالیٰ نے دے چھڑیا